سباب دے کول کچھ بھی نہیں ہے تے جناب لوگاں دی اولاد کپڑے تے سوڑ تے بونڈ پاوے تے اے جناب ان دی اولاد کول لباس اچھا نہ ہوئے اچھا پاون تے کھاون نہ ہوئے تے موڑ پریشانی مزید ود جاندی ہے کہ کھاون واسطے روٹی نہیں ہے تے کپڑے تے جتیاں کتھوں لینے نے اے جدو پیغام آیا تے اے اللہ دا بندہ ٹریا تے اپنے ایک تاجر بیلی دے کڑ گئے اپنے ایک تاجر دوست دے کڑ گئے تے جا کے جناب جدو اندہ جا کے دروازہ کھڑکایا تے بیلی او ہوندے جڑا بیلی دا چہرہ وے کے دس دے وے کہ میرے بیلی نو کیڑی پریشانی ہے میرا بیلی اس ٹائم کیڑی پریشانی دے وچ گزردا پیا ہے اس تاجر نے جدو اللہ دے سنیک بندے دا چہرہ ویکھیا تے چہرے تے غم ہے تے چہرے تے حزن تے پریشانی ہے انہوں ایویں معلوم ہویا اے تا کدی بھی میرے کل نہیں آیا تے آج پتہ نہیں کیوں آ گئے فرمایا اے اللہ دے بندے آج کیویں آیا ہے خیر ہے آ تیرے راواں تے پلکاں وچھاواں تے پھلاں دی برسات کراں تیرے راہ دے اللہ دا نیک بندہ جو میرے گھر آیا ہے اے اللہ دے بندیا خیر ہے کیویں آیا ہے میرے ماں باپ تے قربان ہوئے نیک آیا ہے تے مہمان آیا ہے تے مہمان دے نال رحمت بھی آ جاندی ہے لیکن آج میرے بیلی دا چہرہ پریشان ہے آج غم دا چہرے دے سرات نظر آ رہے نے خیر ہے آدھے یار خیر ہے آپ بھوکا کٹ دیا کئی مہینے گزر گئے نے بھوکا کٹ دیا کئی دن گزر گئے نے ایسے گل وچ بیٹھا تے اللہ دا شکر کردا پیا تے گھروں پیغام آئے کہ چلو وڈے تا برداشت کر لین گے لیکن چھوٹے بچیاں نو تا برداشت نہیں ہونا کوئی پیسے لے کے آؤ جڑے انہاں نو کپڑے تے جتیاں لے کے دیویے تے ورے دا دہاڑے تے عید دا دہاڑے گھر دے وچ کوئی چیز دا پکنی چاہیے